ہاتھ کٹے نے جھنڈے نو اپنے کندھے تے سر دی مدد دے نال بلند کیتا ہے تے زبان تو پیغام دے رہنے او مسیلمہ کذاب تے تیرے حواری او کان کھول کے سن لو میں سالم دے ہاتھ کٹے گانے تے پرواہ نہیں آیتاں پڑھ دیاں جناب سالم جامع شہادت نوش فرما جاندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سامعین محترم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے علماء صحابہ دا تذکرہ جاری و ساری۔ نبی علیہ السلام نے فرمایا کہ 4 صحابہ دے کولو قرآن سیکھو، قرآن دے مسائل سمجھو۔ 3 صحابہ دا تذکرہ گزشتہ خطبات جمعہ دے اندر تسی سماعت فرما چکے۔ اس حدیث دے جو آخری صحابی نے جنہ دے بارے سند جاری فرمائی انہاں دی سیرت، حالات، فضائل و مناقب دا تذکرہ اج دے اس خطبہ جمعہ دے اندر کیتا جائے گا۔ وہ چوتھے صحابی نے حضرت سالم رضی اللہ تعالی عنہ، حضرت سالم رضی اللہ تعالی عنہ حضرت ابو حذیفہ دی بیوی دے آزاد کردہ غلام سن۔ سنن نبی داود اندر اما جی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا کہ حضرت سالم نو جدوں ابو حذیفہ دی بیوی نے آزاد کر دیتا تو جناب ابو حذیفہ نے سالم رضی اللہ تعالی عنہ نو اپنا منہ بولا بیٹا بنا دیتا۔ وَكَانَ تَبَنَّا سَالِمًا، چونکہ انہاں دے غلام سن، کردار بڑا اچھا سی، اخلاق بڑا اچھا سی، آزاد ہون دے باوجود انہاں دے گھر اندر رہندے اتنا اعلیٰ کردار کہ ابو حذیفہ نے اپنا منہ بولا بیٹا بنایا اور لوگاں نے سالم رضی اللہ تعالی عنہ دی نسبت جناب ابو حذیفہ دے نال کر دیتی۔ امی جان فرماندیاں نے کما تبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیدن، جویں میرے پیغمبر علیہ السلام نے حضرت زید رضی اللہ تعالی عنہ نو اپنا منہ بولا بیٹا بنایا سی اور مکے دے لوگ زید بن محمد کہہ کے پکاریا کر دے، ایویں جناب سالم نو بھی لوگ سالم بن ابی حذیفہ کہہ کے پکاریا کر دے۔ پھر اللہ خالق و مالک نے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں۔ سورہ احزاب دیاں 2 آیتاں میرے رب نے نازل فرما کے اس مسئلے دا حل کر دیتا۔ فرمایا وَمَا جَعَلَ أَدْعِيَاءَكُمْ أَبْنَاءَكُمْ، یہ کوئی قانون نہیں، نہ اس طرح کوئی بیٹا بن دے جنہوں تسی اپنا منہ بولا بیٹا بنا دیو، اپنے منہ نہ کہہ دیو اے میرا پتر ہے، تواڈا حقیقی پتر نہیں بن سکدا۔ ذالکم قولکم بافواہکم، یہ تواڈے منہاں دا ایک جملہ ہے، تواڈے منہ دی گل ہے، حقیقت نہیں بدل دی، حقیقت وہی ہے جدا پتر ہے او دا ہی پتر رہنا ہے، منہ نال کیاں بیٹا نہیں کوئی بندا۔ واللہ یقول الحق وہو یہدی السبیل، اللہ نے حق بات کہہ دیتی ہے اور اے ہی سیدھا رستہ ہے کہ جدے پتر ہے نے انہاں دیاں نسبتاں درست کر دیتیاں جان۔ ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ،
انہاں دے اصل باپ دی طرف نسبت کر دیو، اے ہی انصاف والی بات ہے، اے ہی عدل والی بات ہے، اور اللہ دا فیصلہ بھی یہی۔ جو ہی قرآن نازل ہویا فوراً میرے پیغمبر علیہ السلام نے حضرت زید دی نسبت اپنے نالوں توڑ کے اصل باپ دی طرف نسبت کر دیتی، اور انہاں نو زید بن حارثہ کیا جان لگا۔ نبی علیہ السلام دے صحابہ دی بھی یہ ہوئی تربیت سی۔ جو ہی قرآن اندر کوئی مسئلہ نازل ہو جاندہ، صحابہ نے کدی چونکے چنانچے اگرچہ مگرچہ سوچاں گے سمجھاں گے غور کراں گے دیر نہیں سی لائی۔ صحابہ کرام دی غلطی اونی دیر تک ہی ہوندی سی جب تک انہاں نو مسئلے دا علم نہیں سی ہوندا۔ جو ہی مسئلے دا علم آ جاندہ صحابہ ڈٹ جاندے، جان جاندی ہے تے جائے، رب دا حکم سرنگو نہیں سن ہون دیندے، ایسے عظیم لوگ سن، کیونکہ قرآن اور حدیث تے عمل بڑا پختہ سی، علم بھی پختہ سی، عمل بھی پختہ سی۔ حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ دی بھی نسبت نو حضرت ابو حذیفہ تو ختم کیتی گئی، اور اے مشہور کر دیتا گیا سالم مولا ابی حذیفہ، کہ اے ابو حذیفہ دے بیٹے نہیں بلکہ ابو حذیفہ دے حلیف نے، ابو حذیفہ دے آزاد کردہ غلام نے، آزادی دی نسبت کر دیتی گئی۔ تو حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت صحابہ نے درست کر دیتی، فوراً عمل کر دیتا ہے۔ کیوں؟ صحابہ دی تربیت ہی ایسی۔ وہی خوش نصیب ہے جدی غلطی اونی دیر تک ہی ہوئے جب تک مسئلے دا علم نہ آ جائے۔ اے نہیں مسائل سن دیاں 20 سال گزر جان، 30 سال گزر جان، 60 سال دا عرصہ بیت جائے، اوتھے ہی کھڑا ہوئے جو 20 سال پہلا سی۔ کوئی عالم نہیں چھوڑیا، کوئی تقریر نہیں چھوڑی، کوئی درس نہیں چھوڑیا، کوئی واز نہیں چھڑیا، پر عملی زندگی اندر کوئی تبدیلی نہ آئے تے خوش نصیبی نہیں۔ خوش نصیبی اے ہی مسائل دا علم آ جان تو بعد فوراً عمل دا جذبہ پیدا ہو جائے۔ تو حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت درست کر دیتی گئی۔ پھر اللہ نے کیا عزتاں عطا فرمائیاں، انہاں نے میرے پیغمبر علیہ السلام دی مدینہ ہجرت تو پہلے اپنے مالک جناب ابو حذیفہ دے نال مدینہ منورہ ہجرت کر گئے۔ جدو اللہ نے اجازتاں دے دیتیاں ہجرت کر گئے، تو ہجرت کر کے جو اولین مہاجرین سن انہاں دا قانون اور ضابطہ اور طریقہ اے سی، جدو مدینہ منورہ دی بستی قباء ہوندی نا، اوتھے پہلے قیام کر دے، اوتھے رک دے، اوتھے اپنا کچھ دن دا آرام کر کے پھر مدینہ منورہ داخل ہوندے۔ تے حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ بھی قباء جا کے نہ ٹھہر گئے نے، قباء جا کے آرام کیتا ہے۔ تے چونکہ نبی علیہ السلام نے سند جاری فرمائی سی کہ قرآن سیکھنا ہے، تو جناب سالم کولو مکی دور اندر بڑی محنت نال انہاں جو قرآن نازل ہویا سارا یاد کر لیا، نبی علیہ السلام کو سورتاں یاد کر لیاں، تے قباء والیاں نے انہاں نو اپنا امام مقرر کر لیا۔ اللہ آزادیاں عطا کرے، اس آزادی دی نعمت دا شکر اے وے بندہ عالم بنے، قاری بنے، حافظ بنے، مجاہد بنے، دائی بنے، اور اس قسم دے انداز اختیار کر کے مؤذن بنے۔ اے سارا دین والا حلیہ اے تے آنا چاہیے۔ حضرت سالم نے کمال آزادی دی قدر کر کے وکھائی، کمال آزادی دا شکر کر کے وکھایا۔ آزادی تے انہاں لوگاں دیئے جنہاں قرآن نال اپنیاں زندگیاں گزار دیتیاں، امام مقرر کر دیتے گئے۔ اور صحیح البخاری دے الفاظ میں پڑھ کے سنانا چاہنا، میرے پیغمبر علیہ السلام دے صحابی دے بارے صحابی کی بیان کر رہے ہیں، فرماندے نے لما قدم المہاجرون الاولون العصبۃ، جدوں بھی مکہ مکرمہ تو پہلے پہل مہاجر ہجرت کر کے مدینہ منورہ دی طرف آؤندے، سب تو پہلا قباء بستی اندر آرام کر دے، قباء اندر آ کے اپنا کچھ دن دا ڈیرا لگان دے۔ تو حضرت سالم رضی اللہ تعالی عنہ انہاں نو قباء بستی اندر نمازاں پڑھایا کر دے، انہاں دی امامت کروایا کر دے۔ کیوں؟ وَقَانَ أَكْثَرَهُمْ قُرْآنًا،
وَكَانَ أَكْثَرُهُمْ قُرْآنًا حضرت سالم نو اینا ساریاں نالوں قرآن زیادہ یاد سی، حضرت سالم اینا ساریاں نالوں قرآن دا علم زیادہ رکھ دے۔ اور صحیح مسلم اندر ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے تواڈے چو نماز او پڑھائے اقرأہم لکتاب اللہ، جنوں زیادہ قرآن یاد ہے او تواڈے چو امام بن جائے۔ اگر قرآن دے علم اندر برابر نے پھر او نماز پڑھائے جنوں قرآن دے نال نال سنت دا علم زیادہ ہے، سنت دا فہم زیادہ ہے۔ اگر سنت اندر بھی برابر نے پھر او نماز پڑھائے جڑا ہجرت پہلے کر جائے۔ اگر ہجرت اندر بھی برابر نے پھر او نماز پڑھائے جڑا اسلام قبول کرن اندر پہلے پہل آیا ہے، پہلے اسلام قبول کیتا ہے یا عمر بڑی ہے، او نماز پڑھائے۔ نبی علیہ السلام نے امامت دیاں اے شرطاں بیان کیتیاں نے، تو حضرت سالم رضی اللہ تعالی عنہ دے اندر اے ساریاں خوبیاں موجود سن۔ قرآن بھی بڑا یاد سی، سنت دا بھی بڑا علم سی، مہاجر بھی سن، اور مکی دور دے اوائل اندر مسلمان ہونے والے۔ تو اینا قبا والیاں نے حضرت سالم نو اپنا امام مقرر کر لیا۔ حضرت سالم رضی اللہ تعالیٰ نو قبا بستی اندر نمازاں پڑھائی جا رہے نے، ادھروں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو بھی اجازتاں مل گئیاں۔ اللہ دے نبی جی مکہ چھوڑ کے مدینہ منورہ دی طرف ہجرت کر جاؤ۔ میرے پیغمبر علیہ السلام ہجرت کر کے سب تو پہلے قبا اندر آ کے آرام کیتا ہے، تو نبی علیہ السلام نے ویکھے ہے میرے صحابہ نمازاں پڑھ رہے نے تے کھلے میدان اندر پڑھ رہے نے۔ نبی علیہ السلام نے سب تو پہلا قبا بستی اندر اللہ دے کر مسجد دی بنیاد رکھ دیتی ہے۔ سب تو پہلے آپ نے مسجد دی بنیاد رکھی۔ میرے صحابہ نماز پڑھنی ہے تو پہلے مسجد تعمیر کرو، مسجد دا پیغام دیتا ہے۔ جدوں بھی اللہ آزاد ریاست دے وے تے مسجداں نو شہید نہیں کری دا، مسجداں بنائی دیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے آزاد ریاست مدینہ منورہ دی شکل اندر عطا فرمائی۔ آپ نے آزاد ریاست اندر سب تو پہلا کی بنایا ہے؟ اللہ دا کر مسجد دی بنیاد رکھی، اور اے دا ہی نقشہ قرآن نے کھچے ہے۔ فرمایا کہ او جڑی مسجد جدی پہلے دن تو تقوی دی بنیاد تے بنیاد رکھی گئی ہے، اللہ دے نبی جی حق بندا ہے تسی او دے اندر کھڑے ہو جاؤ، قیام کرو، اوتھے مسجد اندر آرام کرو اور اس مسجد نو آباد کرو۔ چونکہ حضرت سالم رضی اللہ تعالیٰ نو صحابہ نو قبا اندر نمازاں پڑھا رہے سن، تو نبی علیہ السلام نے انہاں نو امامت تو معزول نہیں کیتا، کیونکہ امامت دیاں ساریاں صلاحیتاں جناب سالم اندر موجود سن۔ آپ نے مسجد قبا دی بنیاد رکھی ہے، مسجد قبا تعمیر کر دیتی جاندی ہے۔ اس مسجد قبا دے پہلے امام مقرر ہوئے جناب حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ نے کنا شرف عطا فرمایا ہے، اور میں صحیح البخاری دی دوسری روایت سنانا چاہنا۔ اللہ نے اتنا مقام قرآن دی وجہ تو عطا فرمایا ہے۔ مسجد قبا دے مستقل طور تے امام تے جدو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ، ایک کبار صحابہ کرام جدو مدینہ منورہ تو کدی قبا تشریف لے جاندے تے حضرت سالم دے پیچھے ابو بکر بھی نماز پڑھ دے، حضرت سالم دے پیچھے حضرت عمر بھی نماز ادا کر دے۔ کیا شان اللہ نے قرآن دی وجہ تو عطا فرمایا ہے۔ ایک غلام صحابی اگے نے تے کبار صحابہ کرام پیچھے مقتدی نے، اور اے بھی مسئلہ نبی علیہ السلام نے واضح کر دیتا ہے۔ اگر کسی جگہ تے امام مقرر ہے، پیچھے کوئی شان والا، کوئی مقام والا، زیادہ علم والا آ جائے، جب تک کوئی امام اجازت نہ دے وے او دی اجازت تو بغیر او دی جگہ تے نماز نہیں پڑھانی۔
یہ بھی مسئلہ شریعت نے سمجھا دیتا ہے۔ تو حضرت سالم چونکہ امام مقرر سن، پھر آواز بھی بڑی خوبصورت سی، اس واسطے ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ ماں جیسے کبار صحابہ بھی انہاں دی اقتدا اندر نماز ادا کریا کر دے۔ کیا شان اللہ نے عطا فرمایا ہے، آواز کتنی خوبصورت سی۔ سنن ابن ماجہ اندر روایت موجود ہے، اماں جی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ابتاتو علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیلتم بعد العشاء، ساڈا طریقہ کار سی عشاء تو بعد رات دیاں طریقیاں اندر اسی دور جا کے قضائے حاجت کر کے واپس آیا کر دیاں۔ ایک دن میں اسی طرح رات عشاء تو بعد قضائے حاجت واسطے چلی گئی تے واپسی آن اندر مینوں لیٹ ہو گئی، مینوں دیر ہو گئی۔ جدوں میں گھر پہنچی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے پیاری عائشہ اینا کنتی، اینا ٹائم کتھے لائیاں ہو، اینی دیر کیوں ہو گئی ہے؟ ویکھ لو میرے پیغمبر علیہ السلام نے قدم قدم تے ساڑیاں تربیتاں کر دیتیاں نے۔ او اولاداں والے ہو، اے ذمہ داری اللہ نے اولاداں دے حوالے نال بھی ساڑی لگائی ہے۔ باپ ہوندا صرف اے مقصد نہیں باپ کمائی لے آ کے اولاد نو دے رہے ہے، باپ کمائی جا رہے ہے اور باپ اولاد دیاں خواہشاں پوری کری جا رہے ہیں، لیکن دین دے والے نہ فکر ہی نہیں، انہوں باپ نہیں آندے۔ باپ دی تربیت کی ہے، اپنی اولاد نو سوال کرے۔ میرے پیغمبر علیہ السلام نے جے ماں عائشہ نو پوچھے ہے نا رضی اللہ تعالی عنہ سلام اللہ علیہ، پیاری عائشہ لیٹ کیوں آئیاں ہو؟ تے اے دے نالوں اچھا جوڑا کیڑا ہو سکتا ہے، اے دے نالوں اچھا کرانہ کیڑا ہو سکتا ہے؟ آپ نے ساڑی تربیت کیتی ہو، میرے مقتدی ہو۔ اللہ نے اولاد دیتی ہے تے اولاد دی کڑی نگرانی کرنی ہے۔ پوچھیا کرو اولاد نو فلاں کام گیا سیں، اینا ٹائم لائیں، ٹائم تے اینا لگ دے، آج سکول تو چھٹی ہوئی ہے، اینے وجہ چھٹی ہو کے اینے وجہ کار پہنچ جانا سی، آج لیٹ کیوں آیا ہے؟ پوچھیا کرو اولاد نو کہ میں نماز پڑھن گیا ساں، آج نماز تیری لیٹ کیوں ہوئی ہے؟ پوچھیا کرو اولاد نو نماز کتھے پڑھی ہے؟ پوچھیا کرو اولاد نو آج قاری صاحب نے کیڑیاں صورتاں پڑھیاں نے؟ جدوں اولاد نو یہ سوال کرو گے اولاد دی اندر ذمہ داری دا احساس پیدا ہو جائے گا۔ بچپن اندر تربیتاں کرو گے، کل نو بڑھاپے اندر تہاڈی خدمت گزار بن جائے گی۔ تے جدوں اولاد نو بچپن اندر پوچھنا ہی نہیں اولاد کتھے جا رہی ہے تے کتھوں آ رہی ہے، پرواہ ہی کوئی نہیں، بلکہ اے کہہ کے باپ نے ٹال دینا ہے، جوانی مستی دی عمر ہے جی، ہونے نے موج نہیں کرنی تے کدوں کرنی ہے۔ جدوں انج بچپن خراب کرنا ہے پھر جوان ہو کے انہیں اے نالوں مزید بگڑنا ہے، پھر جناب باپ پریشان ہو جاندہ ہے۔ تو نبی علیہ السلام دی تربیت کیسی کمال ہے۔ آپ فرماندے نے پیاری عائشہ آج لیٹ کیوں ہو گئیاں جے؟ تے اماں جان فرما دیاں نے اللہ دے نبی جی کنتو استامیو قراءت رجل من اصحابکا لم اسمع مثل قراءتی و صوتی من احد۔ آج میں جدو واپس آ رہی ساں رستے اندر میں تواڈے صحابی دا قرآن سنن لگ پئی، تواڈے صحابی قرآن پڑھ رہے سن، اللہ دے نبی جی او قرآن اتنا پیارا پڑھ رہے سن، تواڈے صحابہ چوں نہ میں اوڈا سونا قرآن پڑھدا کسے نو سنے ہیں، نہ ایڈی اچھی آواز نال پڑھ دیاں سنے ہیں۔ تے جدو قرآن سن دی رہی تے منو وقت زیادہ لگ گیا ہے۔ میرے پیغمبر نو قرآن سنن دا کنا شوق سی، نبی علیہ السلام فقام وقمت معہو، اماں جان فرما دیاں نے فوراً قرآن سنن دے شوق اندر میرے نال کھڑے ہو جاندے نے تے جا کے قرآن سننا شروع کر دیندے نے۔ تھوڑی دیر قرآن سن کے میرے پیغمبر میرے وال متوجہ ہوندے نے، آپ فرماندے نے پیاری عائشہ
جاننی ہے اے کون قرآن دیاں تلاوتاں کر رہے ہے۔ اللہ دے نبی جی مینوں تے کوئی علم نہیں۔ آپ فرماندے نے پیاری عائشہ ھذا سالم مولا ابی حذیفہ، اے میرا پیارا صحابی سالم ہے جڑا قرآن دیاں تلاوتاں ایڈے اچھے انداز نال کر رہے ہے۔ نال نبی علیہ السلام فرماندے نے الحمدللہ الذی جعل فی امتی مثل ھذا، اللہ تیرا شکر ہے جن نے میری امت اندر ایڈا سونا قرآن پڑھنے والے لوگ پیدا کر دیتے نے۔ ویکھ لو میرے پیغمبر علیہ السلام دیاں محبتاں قرآن نال، اماں جی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دیاں محبتاں قرآن نال، مدینے دا کیسا پیارا ماحول۔ کئی واری میرے پیغمبر رات نو نکل جایا کر دے اپنے صحابہ دا قرآن سنن واسطے۔ نبی علیہ السلام فرماندے نے دن دی روشنی اندر مینوں نہیں پتا کہ فلاں صحابی دا کیڑی جگہ تے کر رہے، میں تے رات نو جاننا وا جدوں میں رات نو قرآن سنن دے شوق نال باہر نکلنا تے مینوں پتہ لگدا ہے اے کر جڑا میرے فلاں اشعری کاری دا، اے کر میرے فلاں صحابی کاری دا، اے کر میرے فلاں کاری دا۔ رات دیاں تنہائیاں اندر مدینے دا کیسا پاکیزہ ماحول، قرآن دیاں آوازاں آوندیاں۔ اللہ آزادیاں دے وے تے قرآن قرآن دیاں تلاوتاں گونجنیاں چاہی دیاں نے، اے نہیں اللہ آزادی دے وے رات بھی واجیاں دی جناب آواز، دن بھی واجیاں دی آواز لوگاں نو پریشان کر دیو۔ رات بھی ڈیکتے میوزک دے گانے، دن بھی ڈیکتے میوزک دے گانے، عالمی سطح تے دن منایا گیا تے اللہ دیاں نافرمانیاں کر کے۔ اے مقصد سی آزادی دا تے مانا اے سی مساجد دی تعمیر کر دے، مساجد نہ کھڑے ہو جاندے، اللہ دے دین دی آبیاری کر دے، قرآن دے کاری تے قرآن دے علماء دے دستو بازو بن دے، انہاں نو مضبوط کر دے، انہاں نہ محبتاں کر دے۔ قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں، قرآن پڑھ کے سکھایا جاندا، احادیث پڑھ کے سمجھائیاں جاندیاں، اے محافل قائم کیتیاں جاندیاں، درس و تدریس دا سلسلہ، واعظ و نصیحت دا سلسلہ، آزادی دا مقصد بیان کیتا جاندا اور وہ حالات بیان کیتے جاندے کہ کنہ کٹن حالاتاں دے نال سانو اللہ نے آزاد ریاست عطا کیتی، اس بنیاد نو سمجھایا جاندا، اس نظریے نو اجاگر کیتا جاندا۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، او سارے دیاں دجیاں اڑا کے تے اللہ دیاں نافرمانیاں کر کے دن منانے، اور دن منان اندر کوئی کسر نہیں چھڑی۔ ہر سال دن منایا، پھر 50 سالہ گولڈن جوبلی دے نام تے بھی دن منایا، پھر 75 سالہ دن بھی منایا۔ عجیب و غریب ماحول۔ اللہ آزادیاں دے وے، قرآن دیاں محفلاں قائم کری دیاں نے، قرآن نو مضبوط کری دے۔ تو حضرت سالم رضی اللہ تعالیٰ نو اللہ نے آزادیاں عطا کیتیاں، اینا سونا قرآن پڑھے ہے کہ میرے پیغمبر اور میرے پیغمبر دی زوجہ محترمہ شوق نہ لینا دا قرآن سنیا کرتے۔ کون؟ حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ، مستدرک حاکم اندر پڑھے ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے تے ایک دن اپنے دربار اندر انج سمجھ لو پارلیمنٹ ہاؤس اندر بیٹھے نے، ارد گرد نبی علیہ السلام دے کبار صحابہ کرام نے، تے حضرت عمر فرماندے نے اے نبی دے یارو ذرا اپنے دل دی تمنا تے ظاہر کرو، تواڈی کی خواہش ہے، تواڈی کی تمنا ہے، اپنی خواہش دا اظہار تے کرو۔ تے نبی علیہ السلام دے یار اونا دی کوئی خواہش، ہر ایک دی نظر آخرت تے، ہر ایک دی نظر اللہ دی جنت تے، ہر ایک دی نظر اللہ نو راضی کرن تے۔ ساڑھے حلال تھوڑے ہی سی، آئے جی خواہش کرو، ایک کوئی خواہش ہے جی بس مکان لب جائے، کوٹھی لب جائے، بنگلہ لب جائے، بینک بیلنس اچھا ہو جائے، کاروبار نو چار چن لگ جانے دے تو علاوہ
خواہش ہی کوئی نہیں، یہ تو علاوہ تمنا ہی کوئی نہیں، ہر وقت یہی پریشانیاں، بس جی کاروبار نہیں رہا، بس جی مکان لب جائے، بس جی دولت لب جائے، ہر ویلے دنیا دا فکر کرنے والے۔ میرے نبی دے یاراں دی خواہش کڈی اچھی ہے۔ نبی پاک دا ایک یار اٹھیا، آندا امیر المومنین میری خواہش ہے وے اے پورا گھر جڑا ہے سونے چاندی دے نال پڑیا ہوئے، انفقوا فی سبیل اللہ، میں رات نہ پہن دیواں، سارا سونا چاندی اللہ دی راہ اندر خرچ کر دیواں۔ اللہ اللہ، کیا اچھیاں خواہشاں، کیا اچھیاں تمنا۔ امیر المومنین فرماندے نے اے دے تو علاوہ کوئی اپنی ہور خواہش دا اظہار کرے۔ ایک دوسرے سے آبی اٹھے، آندے نے امیر المومنین میری خواہش ہے وے اے پورا کر جواہرات تے موتیاں نال بھریا ہوئے، کیونکہ ہیرے جواہرات سونا چاندی نالوں بھی قیمتی نے، کئی کئی کروڑاں دا ایک ایک ہیرا ہے۔ میری خواہش تے میری تمنا اے وے اے سارا گھر جڑا ہے ہیرے جواہرات دے نال موتیاں دے نال بھریا ہوئے، انفقوا فی سبیل اللہ، تے میں ہر ایک چیز اللہ دی راہ اندر قربان کر دیاں۔ امیر المومنین فرماندے نے تمنا کری جاؤ بھائی۔ تے نبی پاک دے صحابہ نے سمجھیا امیر المومنین کوئی خاص تمنا تے خاص خواہش دے اظہار دا ارادہ رکھ دینے۔ لوگ آندے نے امیر المومنین اسی نہیں سمجھ سکے تسی کس خواہش دا اظہار کرنا چاہندے ہو، تہاڈی خواہش کڈی اچھی ہے، حالاں اے خواہش کوئی ماڑی ہے کہ سونا چاندی ہوئے سارا اللہ دی راج خرچ کر دیاں، ہیرے جواہرات ہون سارے اللہ دی راج خرچ کر دیاں۔ امیر المومنین تہاڈی تمنا تے خواہش نو اسی نہیں پہنچ سکے، پتہ نہیں تسی کڈی کو اچھی تمنا کرنا چاہندے ہو۔ تے امیر المومنین نے تمنا ظاہر کی تھی۔ اللہ حضرت عمر فرماندے نے میری خواہش ہے وے اے جنہ کارے سارا حضرت سالم ورگے کاریاں دے نال بھریا ہوئے۔ اللہ اللہ، اے جنہ ایوان صدر ہے، اے جنہ پارلیمنٹ ہاؤس ہے، سارے حضرت سالم مولا بھی حذیفہ جیسے قاری تے علماء نل پریا ہوئے، اے جدو ساری اسمبلی سارا پارلیمنٹ حضرت سالم ورگے علماء موجود ہونگے تے حکومت کرن دا مزہ آ جائے گا۔ حالانکہ حکومت اتنی اعلیٰ کر کے وخائی ہے، ایران نو فتح کیتا ہے، کسرو کیسرا نو تباہ و برباد کیتا ہے، اتنی اعلیٰ حکومت، اے باوجود خواہش کتنی اونچی ہے کہ پارلیمنٹ اندر سارے حضرت سالم جیسے علماء ہون، حضرت معاذ بن جبل جیسے قاری ہون، حکومت چلان دا مزہ آ جائے۔ امیر المومنین نے دسیا کیے اللہ آزادیاں عطا کرے تے پارلیمنٹ اندر علماء نو عزت دینی ہے، علماء دا کم میں اینا مسائل دیتا حکومتاں چلانیاں۔ تو میں دس رہا حضرت سالم رضی اللہ تعالیٰ نو قرآن دی وجہ تو اللہ نے کنہ شان عطا کیتا ہے۔ امیر المومنین نے خواہش ظاہر کی تھی کاش حضرت سالم جیسے علماء اس دور اندر ہندے، حضرت سالم جیسے علماء دے نالے سارا ایوان صدر پڑھیا ہندا، آج حکومتاں کرن دا مزہ آ جاندا۔ کیا شان اللہ نے عطا فرمائی ہے، قرآن دے کیسے دائی نے، قرآن دے کیسے عالم نے، اور اصل بات ہے وے جیڑا قرآن اور حدیث دا پختہ عالم ہوئے او فتنیاں دا مقابلہ کر دے۔ امیر المومنین رضی اللہ تعالیٰ نو دی خواہش دا مقصد ایسی کہ جیڑا قرآن دا جنہ پختہ عالم ہوئے گا اونا فتنیاں دا مقابلہ کرے گا تے اسلام اونا ہی غالب ہوئے گا۔ ویکھ لو ہر دور اندر علمائی فتنیاں دا مقابلہ نہیں کر دے، کس طرح فتنیاں دا مقابلہ کیتا ہے حضرت سالم رضی اللہ تعالیٰ نے۔ البدایہ والنہایہ اندر موجود ہے، سن 12 ہجری ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی خلافت دا آخری سال ہے۔ اس تو بعد جناب صدیق وفات پا جاندے نے، خلافت دا آخری سال سن 12 ہجری ہے۔ مسیلمہ کذاب نے نبوت دا جھوٹا دعویٰ کر دیتا ہے۔
تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جتھے باقی فتنیاں دا کلا کما کیتا ہے اوتھے اے ختم نبوت دا دفاع بھی کیتا ہے، ختم نبوت دی تحریک بھی چلائی ہے، اور مسیلمہ کذاب دے فتنے دی سرکوبی واسطے جڑا لشکر گیا ہے انہاں لشکراں اندر جڑے مہاجر سن انہاں دا چنڈا دے کے حضرت سالم نو یمامہ دی طرف روانہ کر دیتا گیا ہے۔ قرآن دی وجہ تو کیسیاں عزتاں ملیاں نے، مہاجرین دے دستے دا امیر بنا دیتا گیا ہے، مہاجرین دا چنڈا حضرت سالم رضی اللہ تعالی عنہ دے ہاتھ اندر پکڑایا گیا ہے، اور جنگ یمامہ کرن واسطے نکل جاندے نے، مسیلمہ کذاب دے خلاف ایک قتال واسطے نبی علیہ السلام دا لشکر جاری ہو جاندہ ہے۔ جناب صدیق نے بہت بڑا لشکر تیار کر کے بھیجے ہے، کیونکہ مسیلمہ کذاب نے بہت بڑی تیاری کر لی سی، لہذا اس فتنے دی سرکوبی واسطے حضرت صدیق رضی اللہ تعالیٰ نے لشکر روانہ کیتا ہے، تے تاریخ دیاں کتاباں اندر صحیح سند نائے بات موجود ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے صحابہ کرام جڑے قرآن دے بہت بڑے عالم سن انہاں دا بہت بڑا دستہ تے بہت بڑا لشکر تیار کر کے مسیلمہ کذاب دے فتنے دی سرکوبی واسطے روانہ کر دیتا ہے، کیونکہ جناب صدیق بھی سمجھ دے سن فتنیاں دا کوئی مقابلہ کر سکتا ہے تے پختہ عالم ہی کر سکتا ہے، ورنہ جڑا پختہ عالم نہیں وہ تے دو چار چکنیاں چوپڑیاں گلاں اندر گمراہ ہو جاندہ ہے۔ کتنے ایسے افراد سوشل میڈیا دے فتنے تے آگے کوئی وڈے مرزے دا گلاں سن کے گمراہ ہو گیا، کوئی چھوٹے مرزے دیاں گلاں سن کے گمراہ ہو گیا، کوئی صحابہ دا دشمن بن گیا، کوئی عقیدہ ختم نبوت دا دشمن بن گیا، کوئی معجزات دا انکاری بن گیا، کوئی اللہ دی ذات دا انکاری بن گیا، کوئی کسے انداز نہ گمراہ ہو گیا۔ انہاں سارے فتنیاں دا مقابلہ کر دینے تو علماء کر دینے، بہت سارے علماء دا لشکر روانہ کیتا ہے۔ یہ ہوئی وجہ ہے اس جنگ اندر نبی علیہ السلام دے کبار صحابہ جو دین دے بہت بڑے عالم سن کثیر تعداد اندر شہید ہوئے، تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے مشورہ دیتا گیا کہ بار علماء شہید ہو گئے نے، لہٰذا قرآن نو ایک مصحف دی شکل اندر جمع کرنا چاہیے، لکھنا چاہیے، ایسا نہ ہوئے علماء جنگاں اندر شہید ہوندے جان تے اللہ دا قرآن ختم نہ ہو جائے۔ اے ضرورت پیش آئی جنگ یمامہ تو بعد، کیونکہ بڑے علماء جنگ یمامہ اندر شہید ہوئے، انہاں دے اندر حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ سن۔ کیا اللہ نے پھر شان دیتا ہے، کیا مقام دیتا ہے قرآن نال جڑن دی وجہ تو اے ذرا واقعہ سننا۔ جنگ یمامہ اندر جنگ کر دے جا رہے نے، فَأَخَذَ اللِّوَاءَ بِيَمِينِهِ، جنگ دا چنڈا انج اپنے ہاتھ اندر سجے ہاتھ اندر پکڑے ہے، جنگ کر دیاں اس فتنے دی سرکوبی کر دیاں فَقُوتِيَتْ، حضرت سالم دا سجا ہاتھ کٹ جاندہ ہے، سجے ہاتھ نو تلوار لگ دیئے، سجا ہاتھ کٹیا جاندہ ہے، تے حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ نے چنڈا زمین تے ڈگن نہیں دیتا، اپنے کھبے ہاتھ اندر پکڑ لیا، جنگ جاری ہے اللہ دی توحید واسطے، نبی علیہ السلام دی ختم نبوت واسطے، اے جنگ کر دیاں آخر کھبا ہاتھ بھی کٹ دیتا جاندہ ہے۔ تو حضرت سالم نے چنڈا اپنے سر تے اپنے کندے دی وجہ تو انج اڑیس دے کے اپنے کندے نل اس جنگ دا چنڈا بلند کر دیتا ہے، پھر بھی چنڈا ڈگن نہیں دیتا۔ جدوں ایک کیفیت ہوئی تو حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، او لوگو زین القرآن بفعالکم، قرآن نو خوبصورت کرو تے اپنے اعمال نال کرو، خالی پڑھن نال کام نہیں بننا، خالی علم نال کام نہیں بننا، عمل کرو گے تے قرآن دی زینت اللہ شان تا کرے گا، علم دے نال عمل موجود ہوئے۔ اے نالے نصیحت کر رہے نے تے نالے قرآن
قرآن دیاں 2 آیتاں دی تلاوت کردے جاندے نے، کدی اے آیت قرآن دی پڑھ دے نے، وَكَأَيٍّ مِّن نَبِيٍّ قَاتَلَ مَعَهُ رِبِّيُّونَ كَثِيرٌ فَمَا وَهَنُوا لِمَا أَصَابَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ وَمَا ضَعُفُوا وَمَا اسْتَكَانُوا وَاللَّهُ يُحِبُّ الصَّابِرِينَ۔ حضرت سالم قرآن دیاں اے ایتاں پڑھی جا رہے نے، مانا اے وے کہ اللہ دے جننے بھی نبی آئے نے اونا دے نال لگ کے، اللہ دے جننے نبی آئے نے اونا نال علماء ربیون رب والے علماء نے لگ کے کافران دے خلاف قتال کیتا ہے، جہاد کیتا ہے، کافران دے فتنے نو سرکوبی کرنے واسطے اللہ دے جننے نبی آئے نے اونا نبیان دے نال علماء نے لگ کے دین دی آبی یاری کیتی ہے، تے اونا نو میدان جہاد اندر علماء نو جو بھی تکلیفاں پہنچیاں نے، نہ علماء دے حوصلے پست ہوئے نے بلکہ اونا دے علماء دیاں طاقتاں قوتاں جذبے صبر دے پہاڑ بن کے اونا کافران ٹکرا کے جامع شہادت نوش کر لینے۔ کدی اے آیت پڑھ رہے نے تے کدی اے آیت پڑھ دینے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ۔ کدی یہ عید پڑھ دینے جو میں شروع خطبے اندر پڑھی ہے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ ہاتھ کٹے نے جھنڈے نو اپنے کندھے تے سر دی مدد دے نال بلند کیتا ہے تے زبان تو پیغام دے رہنے، او مسلمہ کذاب تے تیرے حواریو کن کھول کے سن لو، میں سالم دے ہاتھ کٹے گانے تے پرواہ نہیں، میرا عقیدہ اے وے میں تواڈے نال جنگ کیوں کرنا آیا ماں۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ صلی اللہ علیہ وسلم پیغام دئی جا رہے نے، نال قرآن دی آیت پڑھ دے جا رہے نے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اے قرآن دیاں ایتاں پڑھنے الہ ان قتلا، آیتاں پڑھ دیاں جناب سالم جامع شہادت نوش فرما جاندے نے۔ قرآن نال پیار دی وجہ تو اللہ نے کنا اونچا مقام عطا کیتا ہے، قرآن پڑھ دیاں خاتمہ ہو گیا ہے، اے دے نالوں اعلیٰ زندگی کی ہے۔ اللہ قرآن پڑھ دیاں خاتمہ ہو جائے، اے ہی خوش نصیبی جے جیڑا بندہ جیڑی شے نہ پیار کردا ہے، جیڑا بندہ جیڑی شے نہ تعلق رکھدا ہے، اللہ خاتمے ویلے بھی او دی زبان تے اوہی چیز جاری کر دیندے نے۔ او کڈا بد نصیب ہے جدے خاتمے دے وقت زبان تے گالیاں آ جان، او کڈا بد نصیب ہے جدے خاتمے دے ویلے زبان تے گانے آ جان، او کڈا بد نصیب ہے جدے خاتمے دے ویلے زبان تے ایسے جملے آ جان جدے نال اللہ دی توحید تے کالی ضرب لگ جائے، جدے نال اللہ دی بھی توہین ہو جائے، اللہ دے دین دی بھی توہین
یقین ہو جائے خوش نصیبی ہے جے قرآن پڑھ دے ہی موت آئے تے اے دے واسطے زندگی قرآن نال گزارنی پیندی ہے جنہ قرآن نہ زندگی لائی ہے اللہ نے خاتمہ بھی قرآن دے نال ہی کر دیتا ہے کئی واقعہ جامع ترمذی اندر ایک محدث دا واقعہ موجود ہے فجر دی نماز پڑھا رہے نے حضرت زرارہ بن ابی اوفا تے سورہ المدثر دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے پڑھ دیاں ان آیتاں تے پہنچے فَإِذَا نُكِرَ فِي النَّاقُورِ وَذَلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ عَلَى الْكَافِرِينَ غَيْرُ يَسِيرٌ غش کھا کے زمین تے ڈگے نے خرہ میتا زبان دے آخری جملے اللہ دا قرآن بن گیا ہے اے ماضی قریب اندر ہی نہیں ساڑھے بیگم کوٹ کانفرنس دا واقعہ ہے مولانا عبدالمتین اصغر رحمہ اللہ بڑے مجمع اندر صحابہ دی عظمت بیان کر رہے اور لوگوں اے خاتمہ ہی نبی دے یاران دی بہت بڑی کرامت ہے قرآن نال ایسا پیار پایا ہے قرآن دی آیتاں پڑھ رہے ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی انی آیت پڑھیے اگو موت دے اثار نظر آنے شروع ہو گئے فرشتے نظر آنے شروع ہو گئے لہم مغفرہ اچھی آواز نہ زیادہ نہیں پڑھیا گیا انہیں لفظ پڑھنے تے غشی تاری ہو جاندی ہے انہوں ایمبولینس اندر بٹھا کے جلدی اسپتال دی طرف لے جایا جاندہ ہے راوی بیان کردہ ہے جدو ایمبولینس اندر لے کے جا رہے سا بے ہوشی دا عالم سی تے میں کان قریب کیتا ہے مولانا اے ہی پڑھ دے چھا رہنے لہم مغفرتوں و اجر عظیم اینا لفظاں تے جناب مولانا دی روح پرواز کر جاندی ہے قرآن نہ زندگی گزا اج لوگ آندے نے سجدے دی حالت اندر نماز دی تمنا کر دینے تمنا سجدے دی حالت اندر موت دی تمنا تے نماز ایک نہیں پڑھنی کیویں سجدے اندر موت آئے قرآن پڑھ دیاں موت دی تمنا کدی کھول کے نہیں ویکھیا کیویں قرآن پڑھ دیاں موت آئے حضرت سالم دا پیغام بھیجے زندگی نہ جڑی شے نہ محبت کرو گے اللہ خاتمے ویلے بھی او زبان تے جاری کر دے گا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.